چور تے چوکیدار دی دوستی کدوں ہوندی اے تھانیدار جی؟ میں تاں کہنا ایہدے تے کوئی لما چوڑا مقدمہ نہ بنانا۔ ایہنوں چھیتی باہر آن دیو۔ جے میں ایہنوں نتھ نہ پا دیاں۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ یوسف خان تے اقبال حسن دی بڑی بہترین فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں تے اس فلم دا نام ہے جوان تے میدان۔ 12 نومبر 1976 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم جوان تے میدان۔ اس فلم نوں عہد پکچر نے ریلیز کیتا سی تے اس فلم دے اداکار ہن یوسف خان۔ چودھری جی، اگر اجازت دیو تے ایس جوان تے یوسف خان نے اس فلم دے اندر کاکے دا کردار ادا کیتا ہے۔ کاکا جیہڑا ہوندا ہے، اوہ پنڈ دا کمی تے اک چوکیدار دا پتر ہوندا ہے۔ نبیلہ تے برکتاں والیا مولا، اپنے فضل تے کرم۔ نبیلہ نے اس فلم دے اندر کاکے دی ماں دا کردار ادا کیتا ہے اور نبیلہ نے بڑا ہی زبردست اور بڑا ہی بہترین کام کیتا ہے۔ عالیہ مالک وی آ جائے تے اوہ راہ دے روڑے وانگوں ہٹا کے اگے نکل جاندیاں۔ عالیہ نے اس فلم دے اندر شادو دا کردار ادا کیتا ہے۔ شادو جیہڑی ہوندی ہے، اوہ بچپن دی منگ ہوندی ہے کاکے دی۔ نہیں تاں یاد رکھیں، میں تیریاں لتاں باہواں بھن کے تھلے لے جاواں گا۔ زبان بند کر کمیا۔ بہت اچھا جی چودھری۔ نغمہ نے اس فلم دے اندر تاجی دا کردار ادا کیتا ہے اور تاجی جیہڑی ہوندی ہے، اوہ چودھریاں دی دھی ہوندی ہے اور کاکے نوں، جیہڑا کہ پنڈ دا کمی ہوندا ہے، اوہنوں اپنا ویر کہندی ہے۔ اقبال حسن۔ میرے میدان ہارن دی وجہ، جنھے چیک مار کے میرا دھیان اپنے ول لا۔ اقبال حسن نے اس فلم دے اندر بابری دا کردار ادا کیتا ہے اور بابری جیہڑا ہوندا ہے، اوہ چودھریاں دا منڈا ہوندا ہے اور سمجھ لو کہ اکھڑ قسم دا انسان ہوندا ہے۔ الیاس کشمیری۔ اوہ زمیندار ہے تے توں چھوٹی ذات دا کمی کمی۔ الیاس کشمیری نے اس فلم دے اندر چودھری دا کردار ادا کیتا ہے اور چودھری جیہڑا ہوندا ہے، حسب معمول اوہ اک سمگلر اور ولن ہوندا ہے۔ تے الیاس کشمیری دا نام چودھری قادرا ہوندا ہے۔ افضال احمد۔ او ہے سانوں وی خبردار، او دیدے پٹ کے ویکھ۔ افضال احمد نے اس فلم دے اندر اک سکھ دا کردار ادا کیتا ہے، اوہدا نام ہرنام سنگھ ہوندا ہے۔ اور ہرنام سنگھ جیہڑا ہوندا ہے، اوہ قادرے دا ساتھی ہوندا ہے اور سمگلنگ کردا ہے، ادھر دا مال ادھر، ادھر دا مال ادھر کردا وے۔ عشرت چودھری۔ میری ارتھی ٹور دئیں ہرنام سنگھا، منہ بولی بھین۔ عشرت چودھری نے اس فلم دے اندر سرندر کور دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ ہرنام سنگھ دی بھین ہوندی ہے اور انڈیا چ رہندی ہے۔ علی اعجاز۔ ایہنے پاگل دے پتر نے پتہ نہیں گھر پریس لایا، جعلی نوٹ چھاپن۔ علی اعجاز نے اس فلم دے اندر منے رپھڑی دا کردار ادا کیتا ہے اور منا رپھڑی جیہڑا ہوندا ہے، اوہ کاکے دا دوست تے شادو یعنی کہ عالیہ دا ویر ہوندا ہے۔ رضیہ۔ بےبے دی قبر پکی بنوا لے، اتے کمکم لوا لے۔ رضیہ نے اس فلم دے اندر حسب معمول کامیڈی کیتی ہے۔ خالد عباس ڈار۔ کول کراری والا چاقو ہے، جیہدے نال تیرا حوصلہ ودھے۔ خالد عباس ڈار وی اک کامیڈین ہوندا ہے اور اوہدی تے علی اعجاز دی رضیہ دی وجہ توں آپس وچ جیہڑا نا لڑائی ہوندی ہے، جھگڑا ہوندا ہے۔ جس طرح تسی دیکھیا ہوگا، ہر فلم دے اندر کامیڈی دا اک علیحدہ پورشن ہوندا ہے۔ اس فلم دے اندر وی رضیہ ہوندی ہے اور رضیہ نوں علی اعجاز تے خالد عباس ڈار پیار کردے نیں اور اوہدے پچھے رہندے نیں اور اک پورا پورشن ایہناں اتے چلدا وے۔ چنگیزی۔ تینوں 10 مجھاں دا دودھ پیا سی تے اج توں دودھ سارا حرام کر دتا ہے۔ چنگیزی نے اس فلم دے اندر قادرے دا کردار ادا کیتا ہے اور قادرا جیہڑا ہوندا ہے، اوہ ولن ہوندا ہے اور اوہ بابری دا چاچا ہوندا وے۔ شکیل۔ کاش ذلیل کمینیا، تیرے نال ایہو ہی ہونا چاہیدا سی۔ شکیل نے اس فلم دے اندر اک ہندو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ انڈیا توں پار رہندا ہے۔ اوہدا نام مکھندر لال ہوندا وے۔ توں تے کہندا میرے کول ٹیری پیسہ نہیں تے تلاشی دین توں۔ رفیق ٹیگو دی وی اک ادھ انٹری ہے۔ اس توں علاوہ نوروز۔ گولی مار دتی جے۔ نوروز جیہڑا ہوندا ہے، اوہدا نام تاجو ہوندا ہے اور تاجو جیہڑا ہوندا ہے، اوہ نغمہ دا ویر ہوندا ہے اور پنڈ دا چودھری ہوندا ہے اور سمگلراں تے قاتل جیہڑے ہوندے نیں، انہاں دا ساتھی ہوندا ہے۔ یوسف خان نے کاکے دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ پنڈ دا اک کمی اور چوکیدار دا پتر ہوندا ہے۔ نبیلہ نے یوسف خان دی ماں دا کردار ادا کیتا ہے اور شادو جیہڑی عالیہ ہوندی ہے، اوہدی منگ ہوندی ہے۔ بابری اک پنڈ دا جوان ہوندا ہے اور ہر دفعہ میدان لگدا ہے اور میدان دے اندر اوہدا مقابلہ ہوندا ہے اور ہر دفعہ اوہ مقابلہ جتدا ہے۔ اور اس طرح ہر دفعہ اوہ لوکاں نوں چیلنج کردا اے اور اس دے مقابلے چ کوئی نہیں آندا۔ اس سال وی اوہ لوکاں نوں چیلنج کردا اے۔ تے تاجی تے شادو دی خواہش ہوندی اے کہ جیہڑا کاکا اے بابری دے نال مقابلہ کرے، پر جیہڑا قادرا تے صادقہ ہوندے نیں، اوہ اس دی مخالفت کردے نیں کہ توں پنڈ دا کمی کمین ایں، توں کس طرح چودھریاں دا مقابلہ کر سکدا ایں؟ پر جدوں انہاں تے دباؤ پیندا اے، اوہ اجازت دیندے نیں تے اوہ بابری نوں شکست دے دیندا اے۔ بابری ایہہ سمجھدا اے کہ میں مقابلہ اس واسطے ہاریا ہاں کہ تاجی نے جیہڑی چیخ ماری اے، اس دی وجہ توں میرا دھیان جیہڑا نا ادھر چلا گیا سی، اس واسطے ایہہ میں مقابلہ ہار گیا۔ اوہ جاندا اے اور جا کے تاجی نوں چک کے لیاندا اے اور اپنے پیو نوں دسدا اے کہ اس کڑی دی وجہ توں میں جیہڑا مقابلہ ہاریا واں۔ اور جدوں کاکے نوں پتہ چلدا اے، کاکا کیونکہ جیہڑی تاجی ہوندی اے اوہنوں اپنی بھین سمجھدا اے، اور جیہڑی تاجی ہوندی اے اوہ وی کاکے نوں اپنا کمی ہونے دے باوجود اپنا اوہنوں ویر سمجھدی اے۔ اور چودھریاں نوں اس گل دا وی غصہ آندا اے کہ تاجی جیہڑی اے اوہ چودھریاں دی دھی اے، پر اس نے اک کمی کمین نوں اپنا بھرا بنایا ہویا اے۔ افضال احمد نے سندھ دے اندر ہرنام سنگھ دا کردار ادا کیتا اے اور ہرنام سنگھ جیہڑا ہوندا اے اوہ بارڈر توں پار رہندا اے۔ قادرا تے صادقہ اک چال چلدے نیں اور کاکے نوں مروان دا پروگرام بناندے نیں۔ اوہدے سامنے کہندے کہ یار، اس ٹائم بارڈر کراس کرنا جیہڑا نا بہت مشکل اے اور جیہڑا بارڈر کراس کرے گا اوہ بہت جوان ہوئے گا۔ کاکا جدوں سندا اے، اوہنوں طیش دلان دی کوشش کردے نیں تاں کاکا طیش وچ آ جاندا اے اور اوہدے حوالے مال کردے نیں اور مال حوالے کر کے اوہدے ہتھ اک رکا وی پھڑاندے نیں اور اوہنوں کہندے کہ جدوں توں مال ہرنام سنگھ دے حوالے کریں گا تے ہرنام سنگھ نوں ایہہ رکا وی توں دینا اے۔ اس رکے چ انہاں نے لکھیا ہوندا اے کہ اگر کاکا بارڈر صحیح سلامت پار کر دیوے تے ہرنام سنگھ توں اوہنوں مار دینا اے۔ پر جیہڑا کاکا اوہنے بارڈر جدوں کراس کردا اے، ہرنام سنگھ دے نال گپ شپ لاندا اے تے ہرنام سنگھ تے آپس وچ اوہ سمجھدا اے کہ یار، ایہہ بڑا اچھا جوان اے۔ اور جدوں اوہ رکا اوہدے حوالے کردا اے، رکا اوہ پڑھدا اے تے اوہنوں خیال آندا اے یار کہ اس بہادر تے نوجوان نوں میں قتل نہیں کراں گا، اور اوہنوں زندہ واپس بھیج دیندا اے۔ اور اس طرح کر کے کاکا جیہڑا ہوندا اے اوہ ایہہ شرط جت جاندا اے۔ عشرت چوہدری نے سندھ دے اندر افضال احمد دی بھین دا کردار ادا کیتا اے، جیہڑی کہ اک سکھنی ہوندی اے۔ اور عشرت چوہدری فلم دے آخری سمجھ لے کہ ادھا گھنٹہ جدوں رہ جاندا اے، اوہدی انٹری ہوندی اے۔ اور ادھر ہرنام سنگھ جیہڑا ہوندا اے، ہرنام سنگھ اوہ بارڈر کراس کر کے اس پنڈ دے اندر آندا اے اور اس پنڈ دا جیہڑا چوکیدار ہوندا اے، اوہ کاکا ہوندا اے اور کاکا دل تہیہ کردا اے کہ ایہہ چونکہ ایہہ جیہڑا علاقہ اے بارڈر دے قریب اے، اس واسطے کسے نوں وی جیہڑا نا سمگلنگ کرن دی اجازت نہیں دتی جائے گی۔ اوہ آندا اے اور جدوں اوہ ہرنام سنگھ اس پنڈ دے اندر داخل ہوندا اے تے اوہدا ٹکراؤ جیہڑا ہوندا اے اوہ کاکے دے نال ہوندا اے اور کاکے دی اوہدی لڑائی ہوندی اے اور اس لڑائی دے دوران اوہ زخمی ہو جاندا اے اور زخمی ہو کے اوہ شادو دے گھر جاندا اے اور شادو نوں کہندا اے کہ بھینا، میں زخمی حالت وچ ہاں تے توں میری مدد کر۔ تے عالیہ اوہدی مدد کردی اے، اوہنوں بھین بنا لیندا اے اور بھین بنا کے اوہنوں جان بچا دیندی اے اور جیہڑا ہرنام سنگھ ہوندا اے اوہ زندہ سلامت واپس چلا جاندا اے۔ شکیل نے سندھ دے اندر اک ہندو دا کردار ادا کیتا اے اور اوہ بارڈر دے پار رہندا اے اور اوہ وی قاتل تے سمگلر ہوندا اے اور اوہ ہرنام سنگھ دا باس ہوندا اے۔ ہرنام سنگھ کہندا اے کہ میں آخری پھیرا ماراں گا اور آخری پھیرے دے دوران جدوں اوہ پکڑیا جاندا اے مال اوہدا، شکیل اوہدے تے سخت غصہ ہوندا اے۔ ادھر جدوں قادرا تے صادقہ ویکھدے نیں کہ انہاں دی کوئی چال وی کامیاب نہیں ہو رہی، تے اوہ اک نویں چال چلدے نیں۔ اور تاجو جیہڑا ہوندا اے، اوہ نغمہ دا ویر ہوندا اے، اوہدے قتل دا جھوٹا مقدمہ کرا دیندے نیں اور کاکے نوں گرفتار کرا دیندے نیں۔ اس توں پہلے بابری تے کاکے دی لڑائی ہوندی اے اور پولیس بابری نوں گرفتار کر لیندی اے۔ قادرے the plan ایہہ ہوندا اے، چوہدری قادرا تے چوہدری صادق دا ایہہ پلان ہوندا اے کہ کاکا جدوں جیل جائے گا تے بابری اوہنوں قتل کر دے گا، اس طرح انہاں دا دشمن مر جائے گا۔ پر جیل وچ جاندے نیں، آپس وچ انہاں دا ٹکراؤ وی ہوندا اے۔ تے یوسف خان نوں اوہ کمی کمین کہندا اے تے یوسف خان اوہنوں سمجھاندا اے اور ایہہ گلاں جیہڑیاں ہوندیاں نیں اوہ بابری تے اثر کر جاندیاں نیں۔ بابری رہا کے آندا اے اور آ کے پنڈ دی چوکیداری شروع کر دیندا اے اور پنڈ والیاں نوں بڑا تعجب ہوندا اے، حیرت ہوندی اے کہ یار، بابری تے بڑا اکھڑ قسم دا انسان سی۔ اوہ کہندا اے کہ کاکے نے میریاں اکھاں کھول دتیاں نیں۔ کاکا چوکیدار سی اس پنڈ دا تے ہن بابری اوہدی غیر موجودگی اس پنڈ دی چوکیداری کرے گا۔ جدوں ساریاں چالاں ناکام ہو جاندیاں، دشمن چال چلدا اے اور چک کے لے جاندا اے شادو نوں بارڈر کراس۔ اوتھے ہرنام سنگھ آندا اے اور ہرنام سنگھ انہاں دے نال اوہدا مقابلہ ہوندا اے، ہرنام سنگھ وی قتل ہو جاندا اے اور کاکا وی چلا جاندا اے اور لڑائی ہوندی اے اور اس لڑائی دے دوران کاکا وی قتل ہو جاندا اے، شادو وی قتل ہو جاندی اے اور بابری دا تے تاجی دا رشتہ آپس وچ طے کر دتا جاندا ہے۔ بہرحال، ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔